او میرے نبی کائنات دے غلامو جب 26 جوان شہید ہو گئے نے حضرت علی اکبر ہاتھ بندے ارے کریں دینے بابا میں بھی نانے دے دین تو قربان ہونا چاہنا مدے پیر حسین فرمایا پترا میری جان تو ہوئے آ تیرا 18 سال دا پتر ہوئے آ جدی شکل نبی دے نال مل دی ہوئے آ جدا لہجہ میرے نانے دے لہجے دے نال ملدا ہوئے آ تیرا لہجہ میرے نانے دے لہجے دے نال مل دے فرمایا تیرے حسن ویکھ کے مینوں نانے دا حسن یاد آ جاندے پترا میری جگہ تے تو ہوئے آ تیرا 18 سال دا پتر ہوئے آ تیرے کھلوں موت دی اجازت منگے آ کیڑے حوصلے نال انہیں اجازت دے آ میرے سوند الامیر ایکو کم رکھ اللہ تیرے رزق چ برکتاں دے مہربانی تے رکھ میں انہاں دی تھولی وچ کچھ پانا چاہنا وا میں تواڈے تے راضی ہاں بڑا سونا بیٹھے سن دے اللہ تانوں کسے دا محتاج نہ کرے میرے پیر حسین فرمایا پترا نانے دا دین پیارا ہے پر میرے جناب والا میرے کل ہکل اکبر ہزارہ ہو میرے نانے دے دین تو قربان کر دیا گا اے ہکل اکبر ہزارہ ہو میرے میرے پیر حسین نے فرمایا پترا جا جس پھپھو نے تینوں ساری زندگی پالے آئے وہ دے کل اجازت لے کے آ اپنی بہن سکینہ نو آخری سلام پیش کر کے آ علی اکبر سلام کر کے آئے علی اکبر پہلے سونا سی پھر میرے پیر حسین دولہ بنا کے موت دی طرف روانہ کیتا کربلا دی طرف روانہ کیتا میرے نبی کائنات دے غلامو جب علی اکبر میں آئے نے علی اکبر دے حسن ایک جا کر بنا دا ذرہ ذرہ منور ہو گیا علی اکبر دے جسم دے نال جڑی ہوا لگ دی سی او دے وچ کستوریاں دیاں خوشبوئاں آدیاں سا علی اکبر نے للکاریاں یزیدیاں نو اے مؤرخاں دے سامنے جڑا لشکر سی اے 28,000 دا لشکر سی ایک دا 22,000 دا لشکر سی بھی مؤرخاں دے 30,000 دا لشکر سی علی اکبر نے جناب والا 30,000 22,000 28,000 دے انہاں دین دے باغیاں نو للکاریا فرمایا دین دے باغیو ویکھو میں کلا حسین دا پتر میں جناب والا نانے دا دین بچاون آیا میں دین دا محافظ دین دا پہرے دار دین دا چوکیدار اج جناب والا سی امتحان دے آیا میرے نبی کائنات دے غلامو علی اکبر نے جناب وعدہ یزیدیاں نو آ کے خطبہ دتا للکاریا فرمایا ہے کوئی میرے سامنے آوے مقابلہ کرے میرے نال پنجا آزمائیں کرے میرا سامنا کرے پر کسی کی ضرورت نہیں ہے علی اکبر جا کے سامنا کرے علی اکبر دے نال آ کے مقابلہ کرے جناب والا علی اکبر نے خود دی 22,000 28,000 اے لشکر تے حملہ کر دیتا یزیدیاں دیاں دوڑا لوا دیتیاں نے اے مورخہ دے جدا علی اکبر میدان اچ گئے نے فرمایا اے یزیدیاں دے سر زمین تے ڈٹھے نے جویں موسم خزاں تے درختاں دے وچ پتے ڈھاندے نے جویں درختاں تو پتے ڈھاندے نے علی اکبر نے یزیدیاں دے سر زمین تے سٹے نے علی اکبر نے جناب والا یزیدیاں دیاں دوڑا لوائیاں میرے نبی کائنات دے غلامو پھر علی اکبر جدو پریاس دے نال نڈھال ہوئے نے پھر جناب والا خیمے الرخ کیتا اپنے بابے دی بارگاہ دے وچ آ گئے نے ارے کریں دینے بابا ایک گھٹ پانی دا مل جائے ایک یزیدی نہیں چھوڑا گا ایک دین دا باغی نہیں چھوڑا گا میرے پیر حسین فرمایا پترا تو بھی میں نو پیارا ہے یاد رکھیں لیکن اج میں نو بے وس نہ سمجھے میں ایویں ہاتھ اٹھاوا اللہ آسمان تو پانی برسا چھوڑے میں ایویں اشارہ کرا دریائے فرات دا رخ میرے خیمے ہلو جاوے میں علی اصغر نو زمین تے لٹاوا علی اصغر ریڑی ہمارے اللہ جناب والا چشمے جاری کر دے پترا اج اساں کرامتاں وکھاون نہیں آئے اج اساں استقامت وکھاون آیا
میرا ویر ذرا مینوں سوکھا کر کے بڑا محبت نال بولو سبحان اللہ. فرمایا میرا ویر میرا پتر اج اساں جناب والا نانے تے دین نو ایک جناب اپنی جنریاں دیون آیا. میں اپنے نانے دی امت نو دسن آیا. میں دسن آیا جو جناب والا دین تی اوکھا ویلا جاوے جے دین خون منگے پیچھے نہیں ہٹنا, دین بچے منگے پیچھا نہیں ہٹنا, دین جناب والا 6 مہینے داشتر منگے پیچھا نہیں ہٹنا, علی اکبر منگے پیچھا نہیں ہٹنا. پترا اج اساں جذبے بھی کھاون آیا, اج اساں بہادری بھی کھاون آیا. میرے سونے نبی دے غلاموں پھر جناب والا علی اکبر روانہ ہوئے نے. پھر یزیدیاں نے دوڑاں لوا دتیاں. یزیدیاں نے آکھیا کلا جوان علی دا پتر اے 4 چفیروں ہی دیتے حملہ کرو. 4 چفیروں حملہ ہویا. کسے پرچھی ماری نیدہ مارے ہاں جناب والا علی اکبر نو پرچھی آنکھ لگی. علی اکبر زمین تی آئینے بابا نو صدا دیتی ہے. شاہ نے اسے نقشے نو اپنے لفظیں بیان کر کے آکھیا یدا صدیا اکبریا بابا تے ایڈو ٹریا پتر علی دا آئی قدم قدم تے الحمد پڑھدا یار مظہر لم یزلیدہ تو صبر چکر میرا صابر بچڑا تے میں کڈنے پھل پر چھیدہ لاکھی اکبر قربان کرا بچ پوے دین نویدہ. توجہ ہے آپ حضرات دی انجنی پھر بولو سبحان اللہ. حضرت جناب والا علی اکبر زمین تے آئے. میرے سونے نبی دے غلامو جدا علی اکبر نے آواز دیتی ہے بابے نو, جدا علی اکبر نے اپنے باپ نو آواز دیتی ہے. امام حسین دی کمر جھک گئی ہے, بال کالے سان. جدا علی اکبر نے آواز دیتی ہے بال سفید ہو گئے نے. بڑا اوکھا گئے جوان پتر دی لاش دے قریب جاونا, بڑا اوکھا ہو گئے جناب والا جوان پتر دی لاش نو. جدا بزرگ کندہ دے وے بڑا اوکھا دائیں, باپ بوڑا ہوئے جوان پتر مر جاوے بڑا اوکھا دائیں. صبر کرنا اتے شاعر آنکھدائے جدا کوئی مسئلہ دا مرن لگے تے پیو کھندا پتر رت دورے کھل پگیوں دی دے پیج بندے جھکویں دی کمار ضرور کائنات دے وچی کل شابرہ دا سردار جڑا مشہور ودا تلیا ٹیک تے لبدا کتھا لتھے اکھیاں دا نور, کتھا لتھے اکھیاں دا نور. میرے پیر حسین آئے فرمایا پترا تیری آواز بھی ہمیشہ وستے خاموش ہو چلی ہے. اس آواز نو سن کے میں سکون محسوس کر رہا سی کیونکہ اس آواز نال منو بڑا پیار سی. تیری آواز میرے نانے دی آواز نال ملدی سی. بولو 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 سبحان. آواز نال ملدی سی. میرے پترا تو نانے دی کچہری چلنا, میری کمر جھک گئی, میری کنڈ خالی کر کے چلے آئے. اور یاد رکھو لوگو جنہاں دے جوان پتر مر جاویں انہاں دیاں کمر خالی ہو جاندی ہے, انہاں دیاں کمراں جھک جاندیاں نے. شاعراں دا ٹوٹی کمر وندی پیو مادی تے جیندا مر بنے پتر جوان جیندے مرن تے تھی خرچ بنے اندی شادی دا کل سامان ودا جھندا وچ کربل دے تے جڑا صابراں دا
سلطان جندے مرن تے ملک الموت آکھے تڑے اکبر دا بہو ارمان